توجہ کریں دوستان محترم باپ دا کیا مقام ہے اج لوگ سانو فون کر کے کہندے نے قاری صاحب تسی ماں دی شان بڑی بیان کر دے ہو تے باپ دا مقام کیوں نہیں بیان کر دے ہو میں کیا سجنا تیری ساری گل ٹھیک ہے سنیو میرے نبی نے فرمایا ہے صحابہ الجنت تحت اقدام الامات ماں دے پیراں تھلے جنت ہے لیکن باپ دے بارے میرے نبی نے فرمایا صحابہ الوالد اوسط من ابواب الجنہ باپ جنت دا دروازہ ہے او میرے بھائیا گڈیاں دے پیچھے لکھا لیندے ہاں ماواں تے ٹھنڈیاں چھاواں یہ سب میری ماں کی دعا ہے ماں دیاں پیراں تھلے جنت ہے میں کیا سجنا ساریاں گلاں ٹھیک ہیں ماواں ٹھنڈیاں چھاواں نے ماواں دے پیراں تھلے اللہ نے جنت بنائی ہے پر میرے بھائیا باپ دا کی قصور ہے اور جس باپ نے گرمیاں نہیں ویکھیاں نے جس باپ نے سردیاں نہیں ویکھیاں نے گرمیاں آ گیاں تے باپ نو بچیاں دے کپڑیاں دی فکر لگ گئی ہے سردیاں آ گیاں تے باپ نو بچیاں دے جناب سردیاں دے کپڑیاں دی فکر لگ گئی ہے اللہ دی عزت و جلال دی قسم ہے میں اسی گرجا روڈ تے باپ نو ذلیل ہوندا بھی ویکھیا ہے باپ نو لوگاں دیاں گلاں بھی میں سندا ویکھیا ہے اللہ دی عزت و جلال دی قسم ہے باپ ورگی شے کوئی نہیں جے مل سکدی نے میرے بھائیا باپ زندہ ہوئے بازار دا ہر کھلونا اپنا لگدا ہے باپ زندہ ہوئے بازار دی ہر چیز اپنی لگدی ہے باپ اپنے آپ نو مٹا دے گا باپ اپنی جوانی تباہ کر دیندا ہے ہتھاں تے چھالے پے ہوئے کدے ویکھ لے باپ دے چہرے تے جھریاں پیاں ہویاں ویکھ لے اللہ دی قسم کوئی رشتہ اتنا پیار نہیں جے کردا نے او جتنا باپ اپنی اولاد نال پیار کردا ہے باپ اپنی اولاد نال پیار کردا ہے بیرون ملک ذرا ویکھو نا جڑے موجود نے اوے انہاں نوں دو روٹیاں چاہیدیاں نے انہاں دا گزارا ہو جائے گا لیکن 20 سال تک باپ بیرون ملک لا کے آندا ہے انہاں دے کولوں پوچھو نا کیوں پردیس پہ کٹ دے ہو تے کہندے نے قاری صاحب زیادہ گزر گئی ہے تے تھوڑی رہ گئی ہے میں چاہنا وا میرے پتراں دا اچھا مکان بن جائے میں چاہنا وا میرے پتر اچھی جگہ تے تعلیم و تربیت حاصل کر لیں بیرون ملک والے فون کر کے کہندے نے قاری صاحب اسی جوانیاں اپنے پتراں واسطے دے دینے ہاں اسی اپنا سکھ جناب پتراں واسطے قربان کر دینے ہاں لیکن 20 سال تو بعد جدو باپ واپس آوے نا پتر کہندے نے ابا تو ساڈے واسطے کی کیتا ہے اوے نا میرے بھائیا باپ دی اکھیاں وچوں کدے اتھرو نہیں دے آن دینا ہے او تیرے تے تیرا باپ راضی ہے سمجھ جانا پروردگار بھی تیرے تے راضی ہے